بندہ ہر اس شے نو چھڈے جڑا یار دی ناراضگی دا سبب بنے. بندہ کی کرے؟ میں بالکل نا جی گرامیٹیکلی نے بالکل تم جٹ کی مثال دے کے سمجھاتا. خواجہ غلام فرید ہیں کوٹ مٹھن والے، نہ سنیا میں نے خواجہ غلام فرید دی بڑیاں مشہور کافی ہیں. آپ دے نال صاحب لونا صاحب آپ دے ایک مرید وزیر آباد علی پاسوں ماسٹر صاحب وزیر آباد علی پاسوں تے او نا اتنا پوج نہ سکے. سال بعد پیران ملن آوے جدا دوبے ملن آون تے او نا ہور تا تحفہ اون دے کول ہووے کوئی نہ، ایک لنگی لوے. لنگی دا پتہ نہیں، لنگی لوے تے پیران انہاں تحفہ دے دے. ٹھیک ہو گیا. ایک سال گردش ایام تلکل ایام نداولھا بین الناس دن پھردے نے لوکاں تے فہم انہاں دے حالات جڑا مرید ہے نا بڑے خراب ہو گئے. ہن اون دے کول لنگی بھی پوج نہ پئی، او لنگی بھی کوئی نہ. ہن جدا اس سوچیا بھی مرید وڈے وڈے گفٹ کردے نے پیراں نو، میں ایک لنگی دیندا، اگر لنگی بھی نہ دیواں تے میرا جانا بندا ہی نہیں. اے گل ٹھکدی نہیں کہ میں جاواں. ہن اس پتہ کی کیتا، اس آکھیا میں سال جاندا ہی کوئی نہیں، اے سال میں جاندا ہی کوئی نہ گیا. جدا اگلا سال ہویا محنت کیتی، اس پچھلے سال والا ادھار بھی پورا کیتا تے 2 لنگیاں لے لئیاں. کی کیتا؟ 2 لنگیاں لے لئیاں. 2 لنگیاں لے کے تے پیراں دے کول توجہ میرا رکھیا ہے. جدا 2 لنگیاں لے لئیاں تے مرشد دے کول تے مڑنا مرشد دا کام ہے نہ ہوئے جڑا صرف نظرانے دی ویکھ رکھے. مرید آ رہا ہے تے کی لے کے آ رہا ہے تے جا رہا ہے تے کی دے کے جا رہا ہے. اے نیت نہ ہوئے. ساڈے نا برے صغیر دے وچ بڑا عجیب جہا ٹرینڈ ہے. اسی نا اگر پیری مریدی ہوندی ہے نا تے اسی پیر دے بارے ساڈا بس کما کاراں واسطے ہوندا ہے، حالانکہ پیر بنایا جاندا ہے اللہ دی معرفت واسطے، قربت خدا مندی واسطے بنایا جاندا ہے، رسول اللہ دی محبت اضافے واسطے. لیکن کیونکہ بڑے عجیب جہے حالات ہیں. پیراں بھی نال کان نہ پیونے تے نیت ہے نہیں اپنی مرضی تے کوئی تحفہ بھاویں کروڑ دے وچ لیکن دے کے تے مڑ آکھنا بھی تو بھاویں نمازاں نہ پڑھ تو بخشیا آیا. دے نال پیر بھی کان نہ پیونے پیر پہلے نہ پیونے تے چھڑنے بھی بعد دے چن. تے سمجھیا ہے اپنے آپ تے تبدیلی لے کے آؤ یارو. ہن میرے ال توجہ رکھیا ہے. تو جداں آیا نا 2 لنگیاں لے کے کی لے کے 2 لنگیاں لے کے جداں آیا نا گل ضائع نہ کرے توجہ رکھیا ہے. جداں 2 لنگیاں لے کے آیا آپ پوچھیا ہاں سنگیا ہاں بیلیا پچھلی باری نہ آیا. آکھیا حضور گردش ایام پچھلی باری حالات بڑے ابتر آئیں تے میں پوج نہ سکیا. لوگ بڑے بڑے تحفے لے کے آندے میں صرف لنگی لے کے آندا تے لنگی بھی نہ پجی اس واسطے نہ ہی آ سکیا. آپ نا مرید نو سدیا آکھیا ایتھے اگ بالو. کی کرو؟ اگ بالو. جداں اگ بال گئی نا دوویں لنگیاں نپیاں تے اگ دے وچ پا دتیاں. کی کیتا؟ دوویں لنگیاں نپیاں تے اگ دے وچ پا دتیاں. جداں اگ دے وچ پائیاں نا ہن جس غریب اپنے پتراں دا پیٹ کٹ کے او لنگیاں لئیاں ہون او تے جی ڈیکرا مار کے رومن لگ پیا. او پیراں وچ ڈے پیا. آکھیا حضور غریب ہاں اگر تحفہ پسند نہیں آیا تے دسو میں کوئی اور محنت کر کے لے آواں. تسی اگ وچ پا دتیاں نے. او روئی جاوے. خواجہ صاحب بڑا پیارا جملہ فرمایا. آپ پتہ کی آکھیا؟ اگ وچ پا کے آپ آکھیا بھالا بھالا ہر اس شے نو جڑا یار تو یار نو جدا کرے. بھالا ہر اس شے نو جڑا یار تو یار نو جدا کرے. او تو ایندی وجہ تو پچھلے سال مینوں ملن نو آیا اس واسطے نو اگ وچ سٹیا. ایندی وجہ تو میرے تو جدا ہے. ایندی وجہ تو میرے تو جدا ہے. بھالا ہر روز شے نو جے نمازاں تو روکے بھالا اس وقت تو جس وقت دے وچ تو قرآن نہ پڑھے سارا دن گزر جاوے. بھالا بد نظری نو. بد نظری کیتے ہیں اللہ رسول ناراض ہوندا ہے. اکھاں چ حیا پیدا کر. او بھالا سود نو حلال رزق کمایا کر. جڑی شے بھی یار دی ناراضگی دا سبب بنے اونوں کی کرنا ہے؟ بھا دا مطلب ہوندا ہے اگ لانا. کی اگ لاؤ ہر شے نو جڑا یار تو یار نو جدا کرے. اے فارمولا تسی رکھنا ہے. ہر روز شے نو تسی بھا لانی. ہن ٹائم نہیں تو میں ایک ایک کر کے دساں. ہن مثال دے طور تے لونا صاحب بندہ بد نظری کرے نا بد نظری کرے تے اللہ رسول ناراض ہوندا ہے. ہیں تے بندہ جداں کوئی لگدا پئی ہوئے نا کسی دی بہن تے بندہ صرف اس واسطے نظراں جھکا لوے میں ویکھ سکنا اللہ میں طاقت دیتی ہے لیکن یا رسول اللہ میں اس واسطے نظراں جھکا رہا کہ میں تانوں ویکھنا ہے. پیر نصیر الدین شاہ صاحب فرماندے نے لاکھوں حسین سامنے آئے بھی کیا نصیر. لاکھوں حسین سامنے آئے بھی کیا نصیر.
آنکھوں کو سی لیا ہے تجھے دیکھنے کے بعد، آنکھوں کو سی لیا ہے تجھے دیکھنے کے بعد